بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانہ و تعالی دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے صاحبوں اور عزیز ساتھیوں، نوجوان بھائیوں اور قابل احترام بزرگوں، اللہ احکم الحاکمین دی بارگاہ دے اندر دعا اور التجائے کہ رب العالمین ساڈا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ چند منٹاں دی گفتگو تہاڈی توجہ چاہیے۔ میں انشاءاللہ الرحمن اس مختصر وقت دے اندر اپنی اور تواڈی اصلاح واسطے آخرت دے فکر دے حوالے دے نال چند گزارشات تواڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا۔ رب العالمین حقیقی طور تے ساڈے دل دے اندر آخرت دا فکر پیدا فرما دے۔ حضرات گرامی قدر، جیڑا بھی انسان اس کائنات دے اندر آیا پیدا ہویا ہے، ایک وقت آنا ہے اس نے اپنی زندگی گزار کے خالق کے حقیقی دے حضور پیش ہونا ہے۔ عقل مند اور دانا انسان ہوئے کہ جس نے اپنے قبر، حشر اور موت دی تیاری کر کے آخرت واسطے کچھ تیار کیتا ہے، کچھ ذخیرہ بنایا ہے۔ تے جس انسان نے دنیا دیاں بہاراں دے کے رب العالمین دیاں نعمتاں استعمال کر کے دن اور رات گزار کے اپنے آخرت واسطے کچھ تیار نہ کیتا، ایسا انسان نہ عقل مند ہے، نہ دنا تے نہ ہی سیاح ہے۔ توجہ فرمانا، میں جو آیہ مبارکہ اس وقت تواڈے سامنے تلاوت فرمائی ہے، اس آیہ مبارکہ دے اندر بھی رب العالمین نے اس بات دا ہی تذکرہ فرمایا ہے۔ اے حضرت انسان، غور فرمانا کہ تینوں دنیا دے اندر بھیجے ہے،
تے اس واسطے بھیجے ہے کہ اپنے آخرت واسطے کچھ تیار کرنا ہے، کچھ اکٹھا کرنا ہے، ذخیرہ کرنا ہے۔ آپ ویکھو قرآن حکیم دے اندر عرشاں والے رب نے اس بات کی وضاحت فرمائی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ رب العالمین نے اس آئے مبارکہ دے اندر دو مرتبہ اہل ایمان نو اپنی ذات دے کولوں ڈر جان دا حکم فرمایا ہے، تقوی پرہیزگاری نو اختیار کرن دا آرڈر کیتا ہے۔ توجہ فرمانا، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ دے کولوں ڈر جاؤ، اپنے دل دے اندر اللہ دا ڈر تے خوف پیدا کرو۔ اے ایمان والو متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، اور تو آڈے وچوں ہر جان، ہر بندہ اس بات تے غور اور فکر کرے کہ میں اپنے کل واسطے کی تیار کیتا ہے، کی تیاریاں کیتیاں نے، اپنے کل واسطے کی ذخیرہ کیتا ہے، میں اپنے کل واسطے کی جمع کیتا ہے، یعنی میں آخرت واسطے کی تیاریاں کیتیاں نے، کی فکراں پیدا کیتیاں نے۔ اللہ اللہ تے پھر فرمایا وَاتَّقُوا اللَّهَ، اے ایمان والو اللہ دے کولوں ڈر جاؤ، ان اللہ خبیر بما تعملون، بے شک اللہ تواڈے ہر عمل تو خبردار ہے۔ انسان تو جو بھی کرنا ہے لوگ چھپ کے کرنا ہے، ظاہری طور تے کرنا ہے، اعلانیہ طور تے کرنا ہے، سری طور تے کرنا ہے۔ انسان تو اپنی زندگی دے اندر جو بھی عمل کرنا ہے، جس مقام تے کرنا ہے، جیسا بھی عمل کرنا ہے، یاد رکھی تیرا ہر عمل عرشاں والے رب دے علم دے اندر ہے۔ اللہ اللہ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ، اللہ تیرے ہر عمل تو خبردار ہے۔ انسان سمجھدا میں لوگ چھپ کے کر لواں، میں دوست احباب تو لمبے ہو کے کر لواں، میں اپنے گھر دے کسے کمرے دے اندر چھپ کے گناہ کر لواں، میں دوست احباب تو علیحدہ ہو کے اللہ رسول دیا نافرمانیاں کر لواں۔ او انسان تو جو بھی کرنا ہے اللہ دے علم دے اندر تیرا ہر عمل ہے، رب العالمین دے علم دے اندر تیرا ہر عمل جاری و ساری ہے۔ اللہ اللہ حضرات توجہ فرمان دے جانا، جس انسان دے دل اور دماغ دے اندر آخرت دا فکر پیدا ہو گیا اور انہیں اپنے آخرت دیاں تیاریاں کر لیا، تے ایسا انسان اللہ رب العالمین دے ہاں بڑا ہی متقی پرہیزگار تے کامیاب انسان ہے۔
انسان تو زندگی دیاں بہاراں پہ گزارنا ہے رب العالمین تے تینوں نعمتاں عطا کیتیاں نے او دیاں نعمتاں کھا کے حق تے اے بندہ ہے کہ او دی گن گنایا کر او دی ترانے بولیا کر حق اے بندہ ہے کہ تو او دی نام دا ذکر کریا کر تو نعمتاں بھی عرشاں والے رب دیاں ہنڈانا استعمال کرنا ہے تذکرے بھی غیران دے کرنا ہے رب العالمین نو تیرا اے انداز پسند نہیں عرشاں والے رب نو انداز پسند آئے گا تے اے ہی پسند آئے گا کہ جنیاں نعمتاں کھائیے گن بھی او دے گانے چاہی دینے اور جنیاں نعمتاں کھائیے تذکرے بھی او دے کرنے چاہی دینے نام بھی او دے بلند کرنا چاہی دے حضرات ادھر میرے وال توجہ فرمان دے جانا رب العالمین نے سانو بے شمار نعمتاں عطا کی تیا نے تے حقیقت دے اندر انسان کہلان دا حق او رکھ دائے کہ جنہیں اللہ دیاں نعمتاں نو استعمال کیتا پھر تذکرے بھی عرشاں والے رب دے کردہ جاندہ ہے نعمتاں بھی عرشاں والے رب دیاں تے تذکرے بھی عرشاں والے رب دے اللہ اللہ توجہ فرمان دے جانا توجہ کرنا نعمتاں بھی او دیاں کھائیے تے گن بھی او دے گانے چاہیے نے عبادتاں بھی او دیاں کرنیاں چاہی دیاں نے تذکرے بھی او دے کرنے چاہیے نے او دے قرآن دیاں تلاوتاں کرنیاں چاہی دیاں نے نعمتاں رب دیاں کھا کے تذکرے غیران دے کریے رب نو اے انداز چنگا لگدا اے چنگا نہیں لگدا آپ ویکھی ذرا آخر ایک ویلا ایسا ہونا ہے تو زندگی دیاں بہاراں گزار کے موت دے آگوش دے اندر چلے جانا ہے پھر رب العالمین دے طرفوں اعلان ہو جائے گا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الغرور ایک ویلا ایسا ہونا ہے تو جو بھی کرنا ہے رب دیاں فرما برداریاں کرنا یا او دیاں نافرمانیاں کرنا ہے ایک ویلا ایسا ہونا ہے حضرت انسان تینو موت دا پیغام آ جائے گا تینو موت دا ذائقہ چکھنا ہی پہنا ہے کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے ہر جاندار نے اللہ رب العالمین دی طرف اس قائم کردہ موت دا ذائقہ چکھنا ہے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ پھر ایک ویلا ایسا آئے گا حضرت انسان تینو اللہ دی بارگاہ دے اندر کھڑا کیتا جائے گا تو جو بھی اپنی زندگی دے اندر کیتا ہے اچھا کیتا ہوئے گا تے او دا تینو بدلہ عطا کیتا جائے گا برا کیتا ہوئے گا او دا بھی تینو بدلہ عطا کا دیتا جائے گا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ قیامت دا دن قائم کر دیتا جائے گا قیامت دا دن بپا کر دیتا جائے گا عرشاں والے رب دی عدالت دے اندر تینوں کھڑا کیتا جائے گا تیری زندگی دی ویڈیو چلا دیتی جائے گی تیری زندگی دا سارا حال احوال ایتھے کھول دیتا جائے گا پھر اوتھے انسان ویکھے گا کہ آ کم میں کیتا تے آ نہیں کیتا تے آخدہ پھرے گا اے سارا کچھ میں کردہ رہا ہوں تے رب العالمین دے آرڈر دے نال اینو محفوظ کر لیا گیا ہے اینو
सेव कर लिया गया है। अज रब्बुल आलमीन दी अदालत दे अंदर इंसान तेरी जिंदगी दा खाता खोल दिता जाएगा। उथे तेरी जिंदगी दी कहानी नू खोलिया जाएगा ते जो भी कीता होएगा अपनी जिंदगी दे अंदर ओदा पूरा पूरा बदला अल्लाह तेरे सामने आयां कर देवेगा। रब तेरा बदला तेरे सामने वाजे कर देवेगा। वा इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़यामा फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नता फ़क़द इस मुकाम ते रब्बुल आलमीन ने उन्हां लोगों का तज़किरा कीता कि जेड़े बड़े मुकद्दरां वाले लोग ने, बड़े भागां वाले लोग ने, किस्मतां चंगियां ने, मुकद्दर बड़े आलीशान ने। रब्बुल आलमीन ने उन्हां दा तज़किरा फरमाया। ए अर्शां वालिया रब्बा ए कौन लोग ने ते किन्हां दा तज़किरा कीता है। फरमाया फमन ज़ुहज़िहा अनिन नार जिन्हां नूं जहन्नम तो बचा लिया गया व उदखिलल जन्नता फ़क़द फ़ाज़ ते उन्हां नूं जन्नत दा हकदार बना दिता गया। उन्हां नूं जन्नत दे अंदर दाखिल कर दिता गया। फ़क़द फ़ाज़ आने हकीकत के अंदर कामयाब लोग, हकीकत दियां कामयाबियां नूं पान वाले, रब्बुल आलमीन दे बारगाह दे अंदर कामयाबियां नूं हासिल करने वाले। ते अगे की फरमाया? फरमाया वा मल हयातु दुनिया इल्ला मताउल गुरूर। ऐ हजरत इंसान तेनू झंझोड़िया गया, तेनू खबरदार किया गया है, तेनू खबरदार किया गया ते तेनू दसिया गया है कि जिस दुनिया की जिंदगी नाल प्यार कर बैठा है, जिस दुनिया दिया बहारां नू अपने सीने दे नाल लगा बैठा है, और जिस दुनिया की जिंदगी दिया आसाइशां दे नाल तू मुहब्बतां कर बैठा है, और ए दुनिया दिया बहारा, ए दुनिया दिया मौजा ते दुनिया दा साजो सामान, ए ते धोखे दा साजो सामान है, ए तेरे काम नहीं आने वाला, ए तेरे काम नहीं आने वाला। अल्लाह अल्लाह परवाने हो कुरान दे हो तवज्जो करते जाया जे। इंसान जैसी जिंदगी गुजारेगा अल्लाह ओनू ओदे मुताबिक बदला अता कर देवेगा। अच्छी जिंदगी गुजारेगा ते अल्लाह ओदा अच्छा बदला अता कर देवेगा। रब दी मर्जी दे मुताबिक जिंदगी दिया बहारां गुजारेगा, अल्लाह दिया मर्जियां दे मुताबिक एदा नतीजा सामने आ जाएगा। ते जे जिंदगी दुनिया दी गुजारी रब दी नाफरमानी दे अंदर ते एदा नतीजा भी उस अंदाज दे नाल मिलेगा। कुरान सुनो, ईमान नू ताज़ा कर ले। वो फरमाया फमन यामल मिस्काल ज़र्रतिन खैरन यरा व मन यामल मिस्काल ज़र्रतिन शर्रन यरा। इंसान अपनी जिंदगी दे अंदर अगर जर्रा भर भी नेकी कमा के जाएगा, अल्लाह इस नेकी दा जर्रा भर नतीजा सामने कर देवेगा। इंसान अपनी अखां दे नाल इस जर्रा भर नेकी दा अजर देख लवेगा। अगर अपनी जिंदगी दे अंदर जर्रा भर बुराई कमा के जाएगा ते कयामत दा दिन कायम हो जाएगा। रब्बुल आलमीन इस जर्रा भर बुराई दा बदला एदे सामने कर देवेगा। अपनी अखां दे नाल इंसान अपनी जर्रा भर बुराई दा मुशाहदा कर लवेगा।
وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ انسان جو بھی کرے گا او دا پورا پورا بدلہ عطا کر دیتا جائے گا۔ نیکی کر کے جائے گا، نیکی دا بدلہ نیکی دے طور تے ملے گا۔ برائی کر کے جائے گا تے برائی دا بدلہ برائی دی شکل دے اندر ملے گا۔ توجہ کرتے غور کر، رب نے تینوں اینیاں نعمتاں عطا کی دیا نے، اینیاں بہاراں عطا کی دیا نے، اینا اپنا فضل تے کرم کیتا ہے، او دے فضل تے کرم نو حاصل کر کے استعمال کر کے پا کے پھر بھی تو تذکرے اپنے رب دے نہیں کردہ، اپنے رب دا نہیں بندہ، اپنے رب دے سامنے سجدہ نہیں کردہ، اپنے رب دے نام دے ترانے نہیں علابدہ۔ ایک ویلا آخر آئی جانا ہے کہ تینوں موت دے نال ہم کنار ہونا پینا ہے، تینوں موت دے وادیاں دے اندر جانا پینا ہے۔ موت آ جائے گی تینوں موت دے نال ہم کنار ہونا پینا ہے۔ کل نفس ذائقۃ الموت، اے موت دے آ جانا ہے تے جنہوں موت آئے گی فیصلہ موت دے آنتے ہی ہو جائے گا۔ اگر تیری زندگی اچھی ہوئے گی تیری موت بھی با کمال ہوئے گی، اگر تیری زندگی اچھی نہ ہوئے گی تیری موت بھی با کمال نہیں ہوئے گی۔ با کمال موت دی نشانی کی ہے، توجہ فرمانا، با کمال موت دی نشانی اے وے، فرمایا یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ آج با کمال موت دی نشانی، ادھروں موت آئے گی ادھروں پیغام آ جائے گا، ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان، اے مطمئن نفس، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ جا اپنے رب دی طرف، چل اپنے رب دی طرف کہ تیرا رب تیرے تے راضی ہو گیا ہے، تے اعلان ہو جائے گا فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اعلان کر دیتا جائے گا، اے میرے بندیا تو با کمال زندگی گزار کے آیا، تے با کمال زندگی دا نتیجہ میں رب تینوں عطا کرن لگا وا۔ اعلان ہوئے گا فادخلی فی عبادی وادخلی جنتی، اے میرے بندے سامنے میرا جنت ہے، میرے جنت دے اندر داخل ہو کے میری جنتاں دا مہمان بن جا۔ سبحان اللہ سبحان اللہ۔ با کمال زندگی دا رب نتیجہ ظاہر کر دے گا، موت دے وقت ہی اینوں پتہ چل جائے گا، جنہوں رب دی طرفوں ایرے تے سلامتیاں ہون گیاں، رب دی طرفوں اینوں پیغام دے دیتا جائے گا کہ آج جنت آ تیرا ٹھکانہ، رب دی جنت دا مہمان بن جا۔ دعا کرو اللہ بوقت موت سانو جنت اپنا مقام دیکھنے توفیق عطا فرماتے۔ موت دے وقت رب نکھیڑا کر دے گا تے موت دے وقت ہی رب دی طرفوں پیغام آ جائے گا، با کمال زندگی تے با کمال پیغام آئے گا۔
بے کمال زندگی بے کمال نتیجہ ہوئے گا، با کمال زندگی دا نتیجہ جنت دا داخلہ ہوئے گا، تے بے کمال زندگی دا نتیجہ اے دے برعکس آئے گا۔ اللہ اللہ پروانے و توجہ کرنا، اور رب نے زندگی عطا کی تھی ہے، اس زندگی تو فائدہ اٹھا کے اسی اپنے کل یعنی موت دیاں، آخرت دیاں، قبر دیاں، حشر دیاں تیاریاں کر لئیے۔ اس زندگی دیاں بہاراں اس وقت تک جاری و ساری رہن گیاں جب تک انسان تیری زندگی دی سانس چل دی رہے گی، جب تک انسان دی سانس ہے تب تک زندگی دیاں بہاراں تے موجاں نے۔ ادھروں زندگی دی سانس ٹوٹ جائے گی، ادھروں زندگی دیاں بہاراں چھن جان گیاں، زندگی دیاں بہاراں کھو لیاں جان گیاں۔ اللہ اللہ تے انسان سمجھ ہے نا، انسان سمجھ ہے اجے بڑا ویلا پیا ہے، اجے تے میں بچپنے دی عمر دے اندر ہاں، پھر میں جوان ہونا ہے، تے جنہوں جوان ہوندا پھر سمجھدا اجے میری شادی ہونی ہے، اجے میرا نکاح ہونا، بیاہ ہونا، اجے تے میرے بچے ہونے نے، اجے میں بڑھاپے جانا ہے، اجے میں بیمار ہونا ہے، پھر جا کے کتے موت آئے گی، اور کوئی نہیں پتا اس موت نے کدوں آ جانا ہے۔ آجا آج تیاریاں کر لیا، رب نے تینوں مہلت عطا کی دی ہے، رب نے تینوں وقت عطا کیتا ہے، رب نے تینوں مہلت عطا کی دی ہے، وگرنہ پھر پیغام آ جائے گا، ایاتھا النفس المطمئنہ، پھر پیغام آ جائے گا، پھر پیغام آ جائے گا، اے حضرت انسان تو زندگی گزار لئیے لیکن تو عبرت حاصل نہیں کی تھی، تو زندگی گزاری ہے تو نتیجہ نہیں ویکھیا، آج تیری زندگی دا کم تمام ہو گیا، آج تیری زندگی دا ویلا مک گیا ہے، ان پیغام کی آیا ہے، عرشاں والے رب دی طرفوں پیغام آ گیا، فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اے جدوں موت دا پیغام آ جائے گا تے یاد رکھے آجے موت دا پیغام نہ ایک سیکنڈ پہلا آئے گا نہ تاخیر دے نال آئے گا، جیڑا ویلا رب نے لکھ دیتا ہے اس ویلے ہی آئے گا، جیڑا وقت رب نے متعین کر دیتا ہے اس وقت ہی آ کے رہے گا، اس وقت تو ٹال نہیں جے سکدا۔ آج انسان اے سمجھدا ہے میں بچ جاواں گا، میں لک جاواں گا، میں چھپ جاواں گا، میرے تے موت نہ آئے گی، مینوں موت نہیں آ سکدی، موت مینوں پہنچ ہی نہیں ہو سکدی۔ آدھرا توجہ کر دے جانا، انسان تینوں موت نے آ کے ہی رہنا ہے، تینوں موت نے دبوج کے رہنا ہے، ایک ویلا ایسا ہونا ہے اس موت دے آہنی پنجے آنے تینوں جکڑ لینا ہے، موت دے آہنی پنجے تیرے جسم تو تیری جان نو نکال لین گے۔ اللہ اللہ اینما تکونو یدرککم الموت، اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ انسان بات سمجھتا ہے کہ میں لک جاواں گا، میں تہ خانے بنا لواں گا، میں بڑیاں بڑیاں بلڈنگاں بنا کے انہاں دے اندر لک جاواں گا، میں چھپ جاواں گا، پھر کتھے مینوں موت آ سکدی ہے۔ انسان اے تیریاں غلط فہمیاں نے، موت دے تینوں اوتے بھی آ کے رہنا ہے۔ اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔
موت نے تینوں بڑے بڑے بلندو بالا محلات دے اندر آ کے دبوچ لینا، اس موت نے تینوں تہ خانیاں چو آ کے بھی نکال لینا، اس موت دے آہنی پنجے اے بڑے مضبوط نے، اے بڑے ہی طاقتور نے، اے جنہوں موت اپنے آہنی پنجے انسان تے گاڑ دے وے گی، پھر موت نے اے نہیں ویکھنا اجے باپ دیاں اولاد نو کنیاں ضرورتاں نے، پھر موت نے اے نہیں ویکھنا اس ماں دیاں بیٹیاں نو کنیاں ضرورتاں نے، موت نے اے نہیں ویکھنا وڈا بیٹا ہے باپ دا سہارا بن جائے گا، موت نے اے نہیں ویکھنا بیٹی دیاں شادی دیاں تیاریاں ہو رہی نے، موت نے اے نہیں ویکھنا بیٹا سفر تے نکلے آئے انہیں گھر بھی پہنچنا ہے، موت نے اے نہیں ویکھنا اجے اولاداں نے جوان ہونا بڑھڑے ماپیاں دا سہارا بننا ہے، اجے موت نے اے نہیں ویکھنا خطیب دیاں امام دیاں اپنی جماعت نو کنیاں ضرورتاں نے، اے موت نہیں ویکھدی کہ اس بڑھڑے باپ دیاں اجے اولاداں نو کنیاں ضرورتاں نے، موت نے جدوں آ جانا ہے انہیں اپنے آخری پنجے انسان تیرے تے گاڑ دینے نے، تیرے تے مضبوط کر دینے نے، پھر تیری روح نو قبض کر لیا جائے گا، تیری جان نو نکالیا جائے گا، رب العالمین دی بارگاہ دے اندر تینوں پیش کیتا جائے گا، آ اس وقت دے آن تو پہلا اپنیاں کچھ تیاریاں کر لے، اس وقت دے آن تو پہلا کچھ نیکی کمال ہے، اس وقت دے آن تو پہلا مسجد لاؤڈ سپیکر تو اذان دی آواز بلند ہوئے تے انہوں ضائع نہ کرے کر جلدی دے نال اپنے گھروں نکل کے اپنے کارخانے دے وچوں نکل کے اپنی فیکٹری نو چھڈ کے اپنی دکانداری نو ترک کر کے اوے رب دے گھر وچ آ جایا کر تے تصور پیدا کریا کر، کی پتہ ہے اے میری زندگی دی آخری نماز ہوئے، کی پتہ ہے اے میری زندگی دی آخری اذان ہوئے، اور پروانے ہو سیال کوٹ دیو باسیو کوئی پتہ نہیں موت نے کدوں آ جانا ہے، کوئی پتہ نہیں موت دا پیغام کدوں آ جانا ہے، توجہ کر دے جانا غور کرنا، ایک آن والا میرے آقا دے کول آیا تے آ کے میرے آقا لیے سلام نو آندا اللہ دے نبی جی ذرا اس بات دیاں وضاحتاں کر دے وہ کہ با کمال بندہ کون ہے، با کمال مومن کون ہے، ایو المؤمنین افضل، سونے مومن تے سارے فضیلت والے ہویا کر دینے، لیکن سونے محبوبہ مومن دے بھی تے کئی درجے نے، ایمان دے بھی کئی رتبے نے، سونے آدھرا اے دسو با کمال مومن کون ہے، فضیلتاں والا مومن کون ہے، اعلیٰ مقام والا مومن کون ہے، میرے آقا نے وضاحتاں فرما دی تھی، آپ فرماندے نے احسنہم خلقا، او پوچھن والے سوال کرن والے با کمال مومن دی نشانی اے وے، با کمال مومن دی صفت اے وے کہ او دا اخلاق بڑا چنگا ہوندا اے، او دی سیرت بڑی با کمال ہوندی اے، انہیں پھر سوال کیتا اللہ دے نبی جی ذرا اس بات دی بھی وضاحت کر دے وہ ایو المؤمنین آقیس، سونے عقل مند مومن کون ہے، دنا مومن کون ہے، میرے آقا فرماندے نے اے پروانیا توجہ کر غور کر دے جانا، سائل دا سوال ہے کہ عقل مند تے دنا مومن کون ہے، میرے آقا نے جواب دیتا ہے، آپ فرماندے نے اکثرہم للموت ذکرن و احسنہم لما بعدہ استعدادن اولئک الاقیاء، 啊。
سائل سوال کرنے والے عقل مند مومن دے بارے پوچھے آئی دنا مومن دے بارے پوچھے آئی حضرت توجہ کر لینا میرے آقا نے عقل مند تے دنا محمد دی نشانی دا تذکرہ کر دیتا ہے آقا فرماندے نے اکثرہم للموت ذکرن اور جیڑا بندہ اپنی موت نو کثرت دے نال یاد کردا ہے اپنی موت نو کثرت دے نال یاد کردا ہے واحسنہم لما بعدہ استعدادا اولئک الاقیاء جنہیں اپنی موت نو یاد کیتا تے اپنی موت تو بعد یعنی اپنے آخرت دیاں تیاریاں کی دیاں اپنے قبر دیاں تیاریاں کی دیاں اپنے حشر دیاں تیاریاں کی دیاں اور قیامت دے دن دیاں آخرت دیاں تیاریاں کی دیاں میرے آقا نے وضاحت کا دیتی ہے فرمایا اولئک الاقیاء جیڑا اپنی موت نو یاد کردا ہے پھر موت تو بعد قیامت دیاں تیاریاں کردا ہے اے حقیقت دے اندر عقل مند تے دنا بندہ ہے یہ کون ہے عقل مند دنا بندہ ہے وے کہ جیڑا اپنی موت دیاں تیاریاں کردا ہے تے موت تو بعد اپنے آخرت دیاں تیاریاں کرتا ایجا سانو کو پوچھ لے مینا حضرت صاحب قاری صاحب مولوی صاحب حاجی صاحب بابا جی وڈیو دنا کون ہے عقل مند کون ہے تے ساڈا جواب یہ ہوندا جدے گھر دانے او دے کملے بھی سیانے اے ساڈا جواب ہے اللہ اللہ عقل مند او نہیں ہوندا جڑے گھر دانے ہون عقل مند ہووے جڑا اپنی موت کی تیاری کردا تے موت بعد اپنے آخرت دیاں تیاریاں کردا اللہ اللہ مینوں یاد آیا حضرت سیدنا ابو ہریرہ آکھو رضی اللہ تعالی عنہ آخری ویلہ موت قریب قریب ہے اکھاں دے اندر آنسو جاری نے اس طرح زمین تے لیٹے نے دوست احباب نبی دے جانثار ابو ہریرہ دے چاروں پاسے بیٹھے نے اکھاں دے اندر آنسو ویکھ کے ایک نے سوال کر لیا تے سوال پتہ کی کیتا آکھن لگا پیارے ابو ہریرہ کیا موت تو ڈر گئے ہو کیا موت تو ڈر گئے ہو موت دا فکر ہے کیا موت دا خطرہ پیدا ہو گیا موت دی وجہ تو توانو رونا آ گیا اکھاں جو آنسی جاری ہو گئے نے حضرت ابو ہریرہ دا جواب سن لو دے اپنے ایمان نو تازہ کر کے لے جاؤ جواب بڑا باکمال دیندے نے آندے نے نبی دیو ساتھیو میں موت تو نہیں ڈریا میں موت تو نہیں ڈریا اصل بات ہے کہ مینوں اس بات دا فکر لاحق ہو گیا ہے کہ موت تو بعد میں جس سفر تے جا رہا ہوں او سفر بڑا ہی طویل و دراز ہے او سفر بڑا لمبا ہے او سفر بڑا دور دا سفر ہے اس سفر واسطے ابو ہریرہ کول دیتے تیاریاں ہی کوئی نہیں ابو ہریرہ دے کول اس سفر واسطے زیادہ راہی کوئی نہیں ابو ہریرہ دے کول اس سفر واسطے تے نیکیاں ہی کوئی نہیں حضرات توجہ کر دے جانا حالانکہ نبی دے جانے ساروں نے نبی دے پروانے ہونے کہ جنہاں نے ہر وقت اپنی زندگی دا ایک ایک لمحہ گزارے آتے محمد مصطفیٰ دے ناری گزارے آئے صلی اللہ علیہ وسلم میرے آقا دے قدم نال قدم ملان والے کندھے دے نال کندھا ملان والے
میرے آقا دی سانس دے نال سانس لین والے نبی دے صحابہ اس دے باوجود اینا فکر اپنی موت تو بعد اپنی آخرت دا اور جواب دیندے نے پروانے ہو مینوں اپنی موت دا ڈر نہیں بلکہ موت تو بعد میں جیسا سفر تے جا رہا ہوں سفر بڑا ہی لمبا ہے اس سفر واسطے تے ابو ہریرہ کول تیاریاں ہی کوئی نہیں اللہ اللہ اے جی آخرت دا فکر آجے قبر دا فکر اپنی موت تے آخرت دا فکر آج سانو کوئی فکر ہے میں نے ایک جواب دے ہو پوری ایمانداری نہ جواب دینا جے 24 گھنٹیاں دے اندر اسی بعد دے لوگاں دی گل نہیں کر دے آج جڑے مسجد دی چھت دے تھلے بیٹھے ہیں 24 گھنٹیاں دے اندر آج کیڑا جنے اپنی موت نو یاد کیتا ہے کیوں جی ہے کوئی ایسا مسجد دے بیٹھے ہیں تے جھوٹ بھی بول سکتے گنجائش ہی نہیں اور جھوٹ دی تے گنجائش ہی کوئی نہیں اپنے ہی من میں ڈوب کے پا جا سراغے زندگی کیوں قاری صاحب اپنے ہی من میں ڈوب کے پا جا سراغے زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن کیڑا انسان ہے جنہیں 24 گھنٹیاں دے اندر اپنی موت نو یاد کیتا ہے توجہ کر لو غور کرو 24 گھنٹے دے موت نو اساں یاد نہیں کیتا تے قبر نو کنے یاد کیتا ہوئے گا آخرت نو کنے یاد کیتا ہوئے گا اللہ اللہ آؤ گل مکا دئیے قسمتاں والے مقدراں والے بخت بلند انہاں دے کہ جنہاں نے اپنی موت دیاں تیاریاں کیتیاں اپنے قبر دیاں تیاریاں کیتیاں تے موت تو بعد اپنے آخرت دیاں تیاریاں کیتیاں نے کیوں جی حقیقت اے عقل مند ہے نے کہ نہیں بولو دنا ہے نے کہ نہیں اللہ اللہ غور کرنا آن نبی دا کہ بڑا پیارا جانے سارے بڑا پیارا پروانہ ہے میرے آقا دا انہیں دور نہیں دیکھیا دور انہیں صحابہ کرام دا دیکھے آئے اللہ اللہ تاریخ دیاں کتاباں دے اندر ایک بڑا پیارا واقعہ درجے غور کر لینا حضرت عبداللہ ابن عمر محبت نلاکھو رضی اللہ ہو گل مکان لگا بڑے ٹھنڈے ٹھنڈے سست سست بیٹھے ہو کوئی پریشانی تے نہیں کوئی اللہ نہ کرے بیماری تے نہیں ملے کے دعا کر لینے ہاں اللہ جے اینا وچ کوئی بیمار ہے کوئی پریشان ہے غم زدہ ہے دکھی ہے اپنی رحمت آسانیاں پیدا فرما نبیرہ صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اینا دے غلام حضرت نافع آپ بیان کر دینے آن دینے کہ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اپنے دوست احباب دے نال مدینہ ہے طیبہ دے بار سفر کر رہے نے تے سفر کر دیں تو پیادہ ویلا ہو گیا دوست احباب کہنے لگے پیارے عبداللہ رک جائیے آرام کر لئیے کچھ سستا لئیے کھانا دوپہر کھا لئیے کچھ وقت گزرے گا اپنا سفر شروع کر دیں آگے حضرت عبداللہ فرماندے نے ٹھیک ہے ایتھے رک جانے ایک مناسب جگہ دے کے سائے دار اوتھے رک گیا پڑاؤ ڈالے آرام کرنا شروع ہو گیا کچھ ساتھیاں نے کھانے دیاں تیاریاں شروع کر دیتیاں کھانا تیار ہو گیا دسترخوان لگا دیتا گیا آواز ماریاں پیارے عبداللہ تشریف لے آؤ دسترخوان لگا دیتا گیا ہے کھانا چن دیتا گیا ہے کھانا لگا دیتا گیا عبداللہ تشریف لے آئے ایتران سارے دوست احباب دسترخوان تے بیٹھے نے کھانا شروع ہون لگائے حضرت عبداللہ دی نظران پہ گئیاں
سامنے پہاڑ دی چوٹی تو ایک نوجوان بکریاں دا چرواہا اپنی بکریاں نو لے کے نیچے دی جانب اینا دے گزرن والا ہے، اینا دے کولوں لنگن والا ہے۔ حضرت عبداللہ فرماندے نے ساتھیو ٹھہر جاؤ، ساتھیو رک جاؤ، ٹھہر جاؤ، اجے کھانا شروع نہیں کرنا۔ آج جڑا سامنے نوجوان لگا آ رہے ہیں ایدہ بھی انتظار کر لئیے، اپنے کھانے سے شریک کران گے، اپنے کھانے سے شامل کران گے، کھانا کھائے گا، دعاوان دوے گا، ساڑھا فیدہ ہو جائے گا۔ اللہ اللہ آج نبی دے صحابہ دا طریقہ، آج ساڑھا طریقہ کی ہے، اپنا تے پیٹ پر وہاں تے دوسرا دی ویکھی جائے گی، دور نہ جاؤ۔ ہون 2-4 گھنٹے پہلا افطاری دا وقت گزرے ہے، ہر کسی نے اپنی فکر ہوندی ہے، کھجوراں، پانی، جناب جوس، جناب چاول، پھل فروٹ، سارا کچھ میرے اکے ہی آ جائے، ہاں باقیاں نہیں خیر ہے، اپنے پیٹ دی فکر سانو، یہ سادہ طریقہ ہے۔ نبی دے صحابہ دا طریقہ کی ہے کہ جب تک کوئی رائی مسافر کھانے سے شامل نہ ہو جاندے او کھانا گوارا ہی نہ کر دے۔ نبی دے صحابہ دا طریقہ، اللہ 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 سانوی نبی دے صحابہ دے نقشے قدم دے چلے دی توفیق عطا فرما دے۔ انتظار ہو رہا ہے، کچھ لمحیاں تو بعد او پروانہ قریب آیا تے اس طرح گزرن لگا، جان لگا گزر کے۔ حضرت عبداللہ نے آواز ماری، حلم یا رائی، اے نوجوان بکریاں دے چرواہے، آجا ساڑے نال دسترخوان تے بیٹھ جا تے مل کے ساڑے نال کھانا ہی کھا لے۔ تے بکریاں دے چرواہے دا جواب سن لو، اپنے ایمان نو تازہ کر لو۔ انہیں جواب دیتا، اندہ اے پیارے عبداللہ تے عبداللہ دے ساتھیو، تُسی کھانا کھاؤ، میں نفلی روزہ رکھیا ہویا ہے۔ سبحان اللہ، میں نفلی ایتھے فرضی رکھنو تیار کوئی نہیں۔ تے نبی دے صحابہ، نبی دے جانثار، نبی دے منن والے، نبی دے پروانے، رب دا قرب حاصل کرن واسطے نفلی عبادت اہتمام کریا کر دے۔ اللہ اللہ، اے بکریاں دا چرواہ ہے، بکریاں دا چھیڑو، آندھا تُسی کھانا کھاؤ، میں نفلی روزہ رکھیا ہویا، میں کھانا نہیں کھانا۔ حضرت عبداللہ نے جواب سنیا، بڑے حیران ہو گیا، آندھے نے او پروانیا، او نوجوانا، اینی گرمی دی شدت دے اندر آخر وجہ کی ہے تے اے جواب دیندہ، آندھا پیارے عبداللہ گلے وے کہ میں اپنے کل یعنی آخرت دیاں تیاریاں پیا کرنا وا، میں اپنے کل یعنی آخرت دیاں تیاریاں پیا کرنا وا۔ ہون رب نے موقع عطا کیتا ہے، جوانی موجود ہے، طاقت واراں، رب نے دن رات دیاں نعمتاں عطا کیتیاں نے، رب نے اور بھی بڑے انعامات کیتے نے، تے میں چاہنا وا کہ رب دیاں نعمتاں کھا کے انہاں نعمتاں دا فائدہ اٹھا کے اپنے آخرت دیاں تیاریاں کر لوا۔ اللہ اللہ، رب سانو بھی ایسا فکر پیدا عطا کر دے۔ آج آخرت دا فکر آندے نے، میں اپنے کل یعنی آخرت دیاں تیاریاں پیا کرنا وا، میں کھانا نہیں کھانا۔ حضرت عبداللہ فرماتے میرے دل سے خیال پیدا ہویا، ایدہ امتحان لینا چاہیے کہ دیکھاں تے صحیح کہ کیا واقعی رب دے کولوں ڈرن والا ہے، اپنے آخرت دیاں تیاریاں کرن والا ہے، کہ یہاں سانو ایویں پیا دھیانے لاندا ہے۔ اللہ اللہ، حضرت عبداللہ فرماندے نے پروانے نوجوانا، تیرے کو اینیاں بکریاں نے، اینے جانور نے، ایک بکری سانو ویچ دے، اسی تینو قیمت بھی ادا کران گے، اسی بکری نو ذبح کر کے ایدہ گوشت بنا کے تینو حصہ دے دیواں گے، شام دے ویلے جا کے اپنے کر تیاریاں کر لویں، ایدے نال افطاریاں دا انتظام کر لویں۔ تے ایدہ جواب سنو، ایمان تازہ کر لو۔ اے نوجوان بکریاں دا چرواہا کہن لگا، پیارے عبداللہ
اے بکریاں میریاں نہیں، میں اینا دا مالک نہیں، میں اینا دا چرواہا، اینا دا چھیڑو، اینا دا نگران تے ذمہ داراں۔ اے پیارے عبداللہ کا لیوے اینا بکریاں دا مالک کوئی اور ہے، میں نو اپنے مالک دی طرفوں اجازتہ نہیں، میں بکری نہیں ویج سکدا، میں فروخت نہیں کر سکدا۔ حضرت عبداللہ فرماندے نے او نوجوانا اپنے مالک نو جا کے کہہ دویں پہاڑی علاقیاں دے اندر جانور گم ہوئی جایا کر دینے، جانوراں دے ہتھے چڑھ جایا کر دینے، درندے آ کے لے جایا کر دینے۔ اپنے مالک نو جا کے کہہ دویں بکری گم ہو گئی، کوئی بھیڑیا اٹھا کے لے گیا، کوئی درندہ چک کے لے گیا، بکری گم ہو گئی مینوں پتہ نہ چلیا تے میں تیار ہی نہیں کیتا۔ اے بکریاں دے چرواہے دا جواب سنو، آکھن لگا پیارے عبداللہ میں اپنے مالک نو دنیا تے دھوکا دے کے راضی کر لواں گا، کل قیامت دا دن ہوئے گا میں اپنے مالک دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا، اپنے مالک دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا جے میرے رب نے مینوں سوال کر لیا، مینوں پوچھ لیا کہ اپنے مالک دے مال دے وچوں خیانت کیوں کیتی تے دسو نا پیارے عبداللہ میں اپنے مالک نو کس طرح مطمئن کراں گا، اپنے رب نو کس طرح مطمئن کراں گا۔ تے نال ہی حضرت عبداللہ نو کہن لگا اے پیارے عبداللہ ہن تسی مینوں ایک بات دا جواب دیو، این اللہ این اللہ این اللہ، اللہ کتھے وے، اللہ کتھے وے، پیارے عبداللہ مینوں دسو اللہ دی ذات کتھے وے۔ او دے کہن دا مطلب اے وے کہ آ میری تواڈی جڑی گفتگو ہو رہی ہے کیا اس گفتگو نو عرشاں والا رب نہیں سندا، عرشاں والا رب نہیں ویندا، جے ویندا ہے تے دسو میں اپنے مالک دے سامنے کل قیامت تو کیڑا منہ لے کے جاواں گا۔ آج آخرت دا فکر، آج آخرت دیاں تیاریاں۔ حضرت نافع فرماندے نے اسی سفر تو واپس آئے نا تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے او دے مالک نو تلاش کیتا، لب کے مالک دے کو نہ پہلا بکریاں خریدیاں، بکریاں خرید کے پھر غلام خریدیا، چرواہا خریدیا، بکریاں بھی خرید لیاں، غلام بھی خرید لیا تے خرید کے حضرت عبداللہ اس غلام نو مخاطب کر کے کہن لگے او اللہ دیا بندیا تیرے حسن کردار دی وجہ تو میں اینا متاثر ہویا وا، آج دے بعد اے بکریاں بھی تیریاں تے اللہ دی رضا واسطے میں تینوں آزاد کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آزاد اے جے آخرت دا فکر، حقیقت بات ہے وے کہ جنہوں آخرت دا فکر پیدا ہو جائے کبھی بے نماز ہو سکتا ہے؟ میں تے کہا کرنا کہ گناہ کرن دے کئی اسباب نے، حافظ صاحب گناہ کرن دے کئی اسباب نے، اونا اسباب تے وچوں ایک سبب اے وی کہ سانو آخرت دا فکر نہیں، سانو آخرت دا فکر ہی نہیں۔ کئی نظر مارو ہاں اپنے موجودہ معاشرے دے اندر ہون بھی کئی ایسے ہٹے کٹے نوجوان روزہ نہیں رکھ دے، سبب کی ہے آخرت دا فکر ہی نہیں، سبب کی ہے نماز نہیں پڑھ دے، آخرت دا فکر نہیں۔ تے جنہوں آخرت دا فکر پیدا ہو جائے کدی بے نماز ہو سکدا، روزہ چھڑ سکدا، نیکی تو دور ہو سکدا، رب دے کار دا بوا لنگ کے ٹو جائے اندر آ سکدا۔ اے جے جنہوں آخرت دا فکر پیدا ہو جائے اور رب دے کار دا بوا لنگ نہیں جاندا بلکہ رب دے کار وچ آ کے سجدہ کردا ہے۔ اللہ اللہ دعا کرو اللہ سنو حقیقت دن آخرت دا فکر پیدا کرنے دی توفیق عطا فرما دے۔ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن، حضرت انسان گناہ کرنا ہے، گناہ کرنا ہے، گناہ کر
زمین دے ایسے خطے دے جتھے رب دی ذات نہ ویکھدی ہوئے، جتھے رب دی ذات تینوں نہ ویکھدی ہوئے اوتھے گناہ کر۔ ہن زمین دا خطہ کیڑا ایسا ہے جتھے رب دی ذات نہ ویکھدی؟ اللہ اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ایک دن اینا دا غلام کچھ کھان دا سامان لے کے کھان پین دا تے لیا کے سامنے رکھ دیتا۔ حضرت ابو بکر نے کھا لیا، تناول کر لیا تے جھٹ کو بعد نا اے جڑا غلام سی اینا دا پتہ کی آندا ہے، اے پیارے مالک ابو بکر کیا توانوں پتہ ہے اے جڑا تساں کھانا کھادا ہے میں کتھوں لے کے آیا؟ پیارے ابو بکر فرماندے نے مینوں نہیں پتا۔ اے غلام نے جواب دیتا، کہنے لگا جی جاہلیت دے اندر میں کسے بندے دی کہانت آکھی سی، ٹیوا لایا سی، میں ٹچو لایا سی، او ٹچو پورا ہو گیا۔ اج بڑیاں مدتاں دے بعد میریاں اودیاں ملاقاتاں ہوئیاں، انہیں مینوں راضی کرن واسطے میری کہانت دی اجرت عطا کیتی ہے، میں اس اجرت دے مال دے وچوں اج تواڈے واسطے کھان پین دا سامان لے کے آیا ہاں۔ اے جڑا تساں مال کھادا ہے اسے کہانت دی اجرت دا کھادا ہے۔ آپ ویکھیا جی آخرت دا فکر کی ہویا کردا ہے۔ حقیقت دے اندر جنہاں نو آخرت دا فکر ہوئے حرام دا لقمہ بھی برداشت نہیں کریا کرتے۔ حضرت ابو بکر نے اسے وقت فوری طور پہ اپنے حلق کے ہاتھ پا کے، اپنے منہ ہاتھ پا کے، انگلی پا کے، اپنے جناب گرے باندھ دے ہاتھ پا کے کیا کر دیتی؟ حرام دا کھاتا ہویا مال فوری طور پہ باہر نکال دیتا۔ فرمایا ابو بکر دے جسم دے اندر حرام دا لقمہ نہیں جا سکتا۔ اے جے آخرت دا فکر کہ حرام دا لقمہ بھی کھانا گوارا اجی سب کو جی قبول کری جانے آ تے پھر بھی مومن دے مومن تے پکے مسلمان۔ اللہ اللہ، ڈر جاؤ اپنے رب دے کولوں۔ بے نماز ہون تو پہلے سوچ لیا کرو کہ کل میں مر کے اپنے مرگ دے حضور پیش ہونا ہے۔ رشوت لیان تو پہلا، حرام کھان تو پہلا، غریب تے حق تے ڈاکہ مرن تو پہلا سوچیا کرو مر جانا تے مر کے رب دے حضور پیش ہونا ہے۔ آخرت دا فکر پیدا کرو، آخرت دیاں تیاریاں دی طرف آؤ۔ وقت گزر ہی جائے گا، ایک ویلا ایسا آئے گا یہ رب دی بارگاہ سے پہنچے شرمندگی دا سامنا کرنا پیا۔ ذرا سوچتے صحیح، او دیاں نعمتاں کھا کے او دیاں نعمتاں دا حق بھی ادا نہ کر سکیا تے تیری زندگی دا کی مول پائے گا۔ اور رب دا قرآن پیغام دے رہا آمنوا اتقوا اللہ، اے ایمان والے ہو اللہ دے کولوں ڈر جاؤ تے کرنا کی ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ ہر جان، ہر نفس، ہر بندہ، ہر عورت، ہر مرد اس بات پہ غور اور فکر کرے، سوچے، تدبر کرے کہ میں مرنا ہے تے اپنے مرن تو بعد میں اپنے اگے کی تیار کیتا ہے، کی بھیجا، کی جمع کیتا ہے۔ جس انسانوں اے فکر پیدا ہو گئی حقیقت دے اندر انہیں آخرت دا فکر پیدا کر کے اپنے رب نو راضی کیتا۔ واتقوا اللہ، اللہ دے کولوں ڈر جاؤ، ڈر جاؤ اپنے رب دے کولوں۔ انسان گناہ کرن تو پہلے سوچیا کر جتھے کوئی نہیں ویندا اوتھے عرشاں والا رب ویندا ہے۔ اللہ مینوں توانوں حقیقت دے اندر آخرت دا فکر پیدا کرنی توفیق عطا فرما دے۔